محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا کہہ صلی اللہ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا لو پڑھا سکتا ابو جہل آیا کہنے لگا دسو میری مٹھ چکی ہے آقا فرماتے نے میں دساں کہ مٹھ والی چیز آپ ہی بول کے دس دے ابو جہل دی مٹھ دے اندر کئی کرا نے کلمہ آمینہ دے لال دا پڑھے کسے نبی نے سفارش کرنی بولو اوتھے کام ہونا ہے تے وابیاں دا پیر کام ہونا ہے باقی سارے ہی سر پیر ہونے نے اوتھے چنڈا بھی ساڑھے پیر دے لوائل حمد آدم تو لکے آمینہ دے لال تک پوری کائنات اس چنڈے دے تھلے جمع ہوئے گی حوض بھی ساڑھے پیر دے کسے پیر دی چھپڑی بھی نظر نہیں ہونی آقا فرماندے نے میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چھ ڈگاں گا اللہ کہن گے ارفع راسک سل توتا اشفا تو شفا میرے محبوب جی تسی منگو تے صحیح کی منگ دے ہو آج منگی جاؤ میں رب عطا کری جاؤں گا آقا فرماندے نے میں کہاں گا اللہ میری امت پھر 70,000 نہ ضرب دیو تے 4 ارب 90 کروڑ بندہ بندہ ہے جڑا اللہ بغیر حساب تو جنت داخل کرن دے دعا کرو ہن سارے کٹھے ہو کے بیٹھے ہیں اللہ انہاں جے سانو بھی شامل کر بغیر حساب تو جانا جے حساب والے پاسے ہی پہ گئے تو ہی انہیں جوگے نہیں جڑا حساب دے رہی ہے وہ بول دے نہیں آپ مکر ہی جایا جا کے حساب دینے ہی نہیں صاحب تے وہ بندہ دیندہ جتے پلے کچھ ہوئے پی اللہ ساڑھے پلے ہی کچھ نہیں صاحب کہتا دئیے سانو تے تیری ذات دا سہارا ہے تے تیری رحمت نال گزارا ہے بول دے نہیں اس واسطے بغیر حساب آقا فرماتے ہیں میں پھر بھی کہاں گا اللہ امت بہتی یا بندے تھوڑے نے کیونکہ میدان محشر 120 صفحہ ہونیاں نے 40 صفحہ سارے نبیاں دیاں تے 80 صفحہ کلے ساڑھے نبی دی امت دیاں سبحان اللہ تے آقا کہن دے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے اللہ امت بہت ہی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میرے محبوبہ جویں کہیں گا اویں میں تینوں راضی کر دے آنگا صحیح مسلم میں اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ محبوب جی پریشان نہ ہو وہ امت دے معاملے دے اندر میں رب توانو راضی کر دے آنگا اتھے شفارشاں بھی ہونیاں نے ساڑھے پیر دیاں چنڈا بھی ساڑھے پیر دا حوض بھی ساڑھے پیر دا شفارش بھی ساڑھے پیر دی اگے آؤ نظرہ توجہ میرے وال اللہ نے کیا میرے فرشتے ہو جب تک میرے نبی دے فنگر پرنٹ نہیں دروازے نو لگن گے تو سا جنت دا دروازہ کھولنا ہی نہیں کئیاں دا لاکھ کھولتا ہے انگوٹھا اتے رکھ دینے پھر یہ وہی جنت دا دروازہ ہونا ہے آمینہ دے لال نے اتے ایویں ہاتھ مارنا ہے ایسرا نبی دے فنگر پرنٹ لگنے کو آواز ہونی ہے من دکل باپ دروازہ کھڑکان والے کون ہے آقا فرماندے نے میں محمد صلی اللہ میں محمد صلی اللہ تے آمینہ دا جایا اوے جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا
حدیثو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے. قیامت دے دن اہل حدیثاں نو آواز پائے گی تے محمد دے نام تے ہی آواز پائے گی. سبحان اللہ. محمد دے نام تے آ جاؤ میرے محمد نو منن والے صلی اللہ علیہ وسلم. سبحان. یہ دا مطلب ہے مولانا عمر فاروق شاکر صاحب آ گئے نے تے شاہ صاحب بھی آ گئے. وہ نیری آئے تو میہ تے پھر آندا ہی آندا نا. توجہ ہے جے کوئی نہ قیامت نو. ماشاءاللہ ماشاءاللہ. موسٹ ویلکم جی. اہلن سہلن مرحبا جی آیا نو. قیامت دے دن دروازہ کھڑکانا ہے. محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. وہ توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے, زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے, پر ہادی نو چھڈیاں. میں کہا انہاں پیراں نو چھڈ دے آندے نے جی ایدا ہی لڑ پھڑ کے قیامت نو جنت جا. لڑ بھی ساڈے محبوب دے ہی ہونے. جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے, یونس تے یوسف لکن سارے اولے. ہر ایک نبی ایہو بول بولے, بنا محمد دے چھٹکارا نہیں ہونا. محشر دے دن جدوں توپ نے ستاؤنا, کوئی پیر تیرا نظری نہیں آنا. دربان جنت دے کنڈا نہیں لاؤنا, جب تک محمدی اشارہ نہیں ہونا.